चेतनो डूब मरो नहीं नहीं डूब नहीं मरो बल्कि जींदे रहो मैं पंजाब गया मैं पंजाबी सीखी है मैं प्रैक्टिस की थी हूँ मैं कैपी के आया मैं पख्तू इज द कड़ी दा जनता द खेमा च पाकिस्तान की बुंगा तरक्की कड़ी दा तरक्की मुंगा फसल सशी की कड़ी दा खैर मुंगा टोल रटा मारी उमा दे जला जानता पका कागज बांधे लिखली दी खपके गई मो नजर मु कमजोर दे जमुंग बचार साल हुकूमत के पेट्रोल अवल चुमुंगा रागरी 62 रुपए लीटर वो उस सतान में बल्कि कल कल सौ तो रसी सो कर मुझे तरक्की नहीं दिखड़ी उनको पकी मतुनु की तरक्की कड़ी दा हाई स्पीड डीजल 44 रुपए लीटर हो किलो सॉरी लीटर हो पता क्यों गई खपकी गई बना 44 रुपए लीटर हो उस 103 रुपए लीटर दे 59 रुपए इमा पा जमा पदूरी हुकूमत के तरक्की शविदा पकी मतुनु के एलपीजी 53 रुपए किलो उस जमुंगा पदौरी हुकूमत की सलोर काले के 140 रुपए किलो दे मुंगा तरक्की कड़ी दा पाकिस्तान खप्पे जी सनू डॉलर लब्बे खैर जोक्स इज अ पार्ट ऑफ लाइफ दैट्स व्हाई आई डू सम टाइम वेरी डिसेंट जोक्स वाइट फ्लोर सॉरी वाइट फ्लोर वीट फ्लोर उड़ो जमा बदो रहे हुकूमत ने कि मुंगा कलर आगली हुकूमत मुंगा कलर संभाल करो 16 रुपए किलो बल्कि 160 रुपए दड़ीवा नंसबा 140 तदा मतलब 87 रुपए पागे के इजाफा शवी दा मुंगा तरक्की कड़ी दा नमुंगा तास तो वेल गाड़ी मंसूर सॉरी अंग्रेजी में कमजोरी दा मसूर 85 रुपए किलो नन सभा 100 रुपए किलो दे 15 रुपए इजाफा शवी दा तरक्की दा जमुंगा मूंग दाल 50 रुपए किलो उस 135 बांधे दा जमुंगा दौरे हुकूमत के मुंगे तरक्की कड़ी दा मुंगा तरक्की कड़ी दा माँ पुख्तोस दा कड़ी दा जे यकीन सातम ता सुबह डेर खुशहाली आई दाई सली कली दी सिक्रेटरी सिक्रेटरी ओ हो जमा असिस्टेंट सिक्रेटरी जता सदा खेम नन रावानो पर मोटरसाइकिल बांधे जमा दा पारे सूट रावड़ो पर चशवे उस तपोस दा चाना हुकम तास ता पता दा दाई सली कली दी तास ता तास तो लिखो सो पढ़ा लिखा निश्ता जगा नन जब पढ़ा लिखा हम दाई सली कली दी दाई सली कली दी यार हाँ चने दाल अंग्रेजी बानी मुंगा सब हुई हु उर्दू की जमी या सिंधी मारू सॉरी शुगर खागा चीनी 25 रुपए किलो कल चीज जरा गले हम नन खैर सरा 56 रुपए किलो दा कल कल 75 तम रसी पता तो पता रागा नूर दी बरादरान पोई के ना नोर अगा मिल फैक्ट्रियन वाला अगा चीनी अगू ग्रान कड़ी दा वो खैर अगी तरक्की मुंग लरा जी जका दा जमुंगा दोरी हुकूमत कंट्रोल के दा वड़ी गट्टीन अक्सर पोदुनु मदुनु के बस्ता सुडीर लगी दीगुनु मीगुनु ला 1700 रुपए टीम वो उस 2750 रुपए टीम दे उनका तरक्की कड़ी दा दाऊगोरा सुमरा तरक्की 1050 रुपए मुंगा पागी की इजाफा कड़ी दा तालिया तालिया लहसुन पकड़ा कवई का नजालिमानो मटन नन सब अचिता से सिर्फ पाख्तर की ही नहीं पाख्तर की भी नहीं नन सब अचिरेन वगा सोर तो वही
کچکی مچکیم ډیر ګران شوی دی ډیر کم معلومیږي 300 روپۍ کیلو کله چې زه راغلی وم نن سبا 550 روپۍ کیلو دی ترقی مونږ کړې ده 250 روپۍ اضافه 250 روپۍ ترقی بیف کم چې خلک د مجبورۍ نه خوري مطلب ګوره مونږ دال ګران کړو غوښه هم لږ ګزاره کوي غوښه او دال یو ځل سره میچ خوري مطلب کمپیریزن 170 روپۍ کیلو کله چې زه راغلم اوس څلور کاله دولې حکومت نه بعد 320 روپۍ کیلو دی بعضې دیګونو کې پسته غوښه 360 روپۍ ده 150 روپۍ بلکې ډېر اضافه مونږ کړي چا وی چې مونږ ترقی نه ده کړي ګیس کرایسیس لوډ شیډنګ وګوره ایسیګان میسیګان بندي په ما باندې خوله روانه ده ګیس ورک ده پته نشته ډرون اټیکس لا اینډ آرډر سچویشن دا ټول چا دومره زیات زمونږ په دور کې شوي دي وعدې خو مونږ تاسو سره کومې کړې وي مونږ پوره کړي اوس نیکسټ الیکشن دپاره خپل اسمبلی خپل کابینې دپاره مونږ د دوو نمائندګانو دوه پارلمنټیرینز اپ کمنګ هغوی انتخاب مونږ کړی نو هغوی ته به مونږ آواز کوو خو یو وړوکی شان بریک نه بعد راځئ چې والی یو بریک زمونږ چې کوم اپ کمنګ پارلمنټری زمونږ د کابینې ممبر هغه مونږ راغواړو السلام علیکم وعلیکم السلام څنګه یې تاسو ټیک ټاک مطلب بالکل شرمیلا فاروقی په شان جی جی الگ الگ شیری رحمان په شان اکسم راوړي جی جی بالکل ما باندې خو پښتو زده کړی دا ډیره ښه ده جی نو زه تاسو خپل پارټي کې راولم ثانک یو څنګه چې ترقی تاسو واورې دا الډی خلکو ته پته ده نو دا به جب کې کینو لک خبرې اترې او گپ شپ په لګو جی بالکل نو ما ته دا وایي چې کم ځای سړي کړی دي سکول غواړي او پړه باندې د غټ ارمان څه دی بس په زړه باندې مې ارمان دا دی چې ډېر ګرانې په خلکو تاسو خو لاس ته چا نه رسي تاسو ته دا خو خبره صحیح ده نو زما سره به یو ناره لګې جی ولې نه پاکستان کپه پاکستان ډالر لبه نو دا راته وایي چې څه کول غواړې او سم پړه ارمان دی کوم ځای سره متعلق دی جی زم یو پاکستانی ما نه ما ته خو پاکستانی نه ښکاری جی زکه چې ته خپل د دې دی نه ما ته خو سب بنگالی شان ته ښکاری جی بالکل بالکل تاسو د کلی ما موصلی کھائے گا موصلی کھائے گا چاول کھائے گا خیر بنگال نه بلګ وړو نو دا راته وای چې تعلیم دې څومره دی نن سبا څه کوي تاسو زکه چې مونږ غواړو چې تاسو ته مونږ په منی منه سپیکي تاسو ته اهم سیټ درکو جی تھینک یو سو مچ تعلیم خو ډیر دی خو نن سبا پکاریږي نه دا څه خبره م کوه پکاریږي ګوره چې تعلیم دیو کو اسم جوړ نشوې او لګي پیسې د سرینو زما پشان پولیټیشن خو جوړې دی شي بالکل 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 نو زکه متاسف دا د تعلیم او دا غنه تاسو بالکل بې فکر اوسئ جی بالکل نو ماته دا وایا چې مخ کې سیر ا دی مودي او نن سبا څه کوي نن سبا اراده م دادی تاسو سره بس شانه بشانه ودري غونو جی شانه بشانه جی جی ٹھیک ده زمونږه نیکس پارلی میں پارلیمنٹیرین روان دے اگر مونگا گورو چی اگر کسیم را چستے آر ایف نا آر ایف آر ایف سوری آر ایف کا آر ایف شباب او آر ایف شباب السلام علیکم خط السلام چې ته پریزیدنت سره په زندگی کې لاس ملاو کړې بلی نه دا اوس په ډیټول باندې نیم بالکل پاکستان کې هم ټول خلک داسې دي
ما دا لگ لگ گوره گیلانی پشان تخکاره دا بمینه دا گیلانی پزیر اولی خورازی چی لگی خبری اتره و سره اوکو سکه سکوال غواره سد پزربان ده غط ارمان ده و سد مخی ارادی دی بس اراده ام خودی دی خو پاکستان که دا چا اراده چی دا ارمان چی کم دیده نپوره کهی راقی وجه دا دا چی پاکستان که ننگایی چی کم ده نو آقا دیر زیاده را دا خو زمونگ ترکی دا ستاسو دا پارا ترکی دا و زمون دا پارا بربادی دا وی دا سنگ خبری که گوره خلق خوشحاله ده عوام خوشحاله ده مونگا عوام الک کردی بابا excuse me تازو گانه دا سپین خبری بدی ولی لگی اما خود دیر خیلی لگی ها سپین خبری جی جی بلکل خاری خاری نور واسو هوای تازو نو سپین خبرو لوا پتورو تنهی وانی غوط ورکو ما تا لگ لگ گیلانی پشان تخکاری اگه پزی با رازی در گول را پشو اگه دا پارا ضروری دادا چیزا ما هر خبر منی نه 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 نیشنل کنسیلیشن بارا کتاب سا سپت اشتا اس پتا مویتا نشتا اول سبق ہوایا تعلیم کا زان ریڈی کا گیا خدا رات ہوایا سدی کڑی سا کول گواڑی داشت تعلیم آپ تا چکم دی دی سو خلو چه زت تعلیم کام دا طول چه ناستی دا طول بی تعلیم ناستی او دی سا کارو کو دا پاکستان دا پا جا زت تعلیم کام مرد پا سا کار کو نو ولی تعلیم خلق دی دا پارا که جیتا ستا نوکری میلا واشی خلق دیده پاره که چه خلق ده پاره نو کریانی خلق پیدا کی خپل انترپینیور شروع کهی خپل بزنسز شروع کهی کتا تعلیم کرده ده نو تا حکومت تا ولی انتظار که نه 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 حکومت تا انتظار نکه چه تالبا نو کرده در که بلکه خپل با یو کاروبار خپل یو کمپنی با ستاپ که خپل یو انیشیئیٹیو والی ستا دلاسا با نورو خلقو تا نو کریانی ملاوی پیسی نو بینو کاروبارو پس بانده که پا ملک چه پیسی نو ایدا خو من آگه تو نو پا تکسونو بانده دا پیسو خوده رسان کرده پا تکسونو بانده یو روپای سیکر آوالا منگه کنگار کنو من کاروبار پس بانده که یو روپای بر آوالا پا گلاس که بیواچه و بوکی سونا یوریا باوت آواچه دری ورازه بای که دی یا بر آوالا که آری که بیو لگه انشاءاللہ یوان میں اس بات بدا گئے نا بوٹے رہو خی جی اور اصلو سلو پانے بینی والی صحیح خواب تالیا دیرہ گھٹا تمہ دا دیرہ گھٹا تمہ دا زمونگ سر دا ہر شی سلوشن چھتا اجھا 300 روپو دے نوٹو لگاو کنا وہ کیاری چی دا آگا با دا پارلیمنٹ پا کیاری کی لگے اسلام آباد پا کرائے کیاری کی لگے تا کور پا کیاری کی ہونا لگے زگا جستا کور پا کیاری کی طول چندیری 300 روپو نوٹ بدلا 300 روپو نوٹ بدلا او خوری صحیح صحیح ہاں ٹک دا کرا د چی صدی کری دی سسر دی شوک تے او مخ کے سکول غوارے کول خو دو دیر سکول غوارم پا پاکستان کے لگا دو دیر نا امید ایم نا دیر نا امید ایم موجودہ حکومت کے خوزہ بلکل نا امید ایم نا امیدی گناہ دا گناہ دا خوزکے پدی گناہ باندے مایوسی کفر دے پدی گناہ باندے دیب چکم دے نا دی حکومت منگ مجبورہ کریو منگ کم فائلر شو گورا بیروزگاری ولی کی گی دانان زتا سخل کو سر سلک فیکس ڈسکس کم بیروزگاری الو کی گی کہ تا تعلیم کردی ستا سر لاس خپی او تا کار روزگار نکے بچو تا روزگار کار روزگار کولا شی مزدوریو کا تدیکو دکانو باسا ریڑیو باسا چی دوبائی تا بار ملکونو تا امریکی تا لڑیونو پر پیٹرول پمپونو کم نو کریانی کوئی او دل تا پخپل ملک کے نو چی دل تا گارے ہو لگے نو کمیتے والے دی نپریدی مزدوری کولو تا دی نپریدی دا پولیس تی نپریدی نو کم دے بگارے لگے نو پیسی چلے نو پیسی پیسی دا چلے سبا چلے لگا شرمیلا فاروقی صاحبہ ستا سے طرف تفا لگ رہا ہے جی بلکل نن سبا یو بل ٹرینڈ سیٹ شوئے دے دا بالران و کیپٹنان نہیں دی یو ٹرینڈ سیٹ کڑے دے پا جلسو کی گانا بجانا موسیقی وی نو رازی چی لگ تاو را دا کو دیرا خخا پا رہا تاو لگ پڑکی وی نو امید
انوال صاحبہ جی شرمیلا فاروقی سوری جی جی شیری رحمان میں پیدا ہوا یار چھ خیستہ شانتی سندر برا تھا یا ون بچا وعدہ دے جلسہ دا اگے دا پرا تیارے رے اپ کمنگ تا سو زما شرمیلا فار جی بالکل بالکل شیری رحمان شیری رحمان اور گیلانی دوانا زما سرا آمنے سامنے میں وہ قوالی با منگتا ہوئے اس تاواز دیر زبردست ہے پجڑا نشے نو خواہی ہوگا نا رت ہوئے ستا دستر گو بلا لما جانانا زما وہ دل کرا راشا مہربانا زما بابا بستے بستے نہ نہ ہوئے یا بلا نہ بستے نہ یا بلا خیستہ شانتے نہ بستے اے نہ کنا پلیز لگ لگ میڑا خوش آلے شکن ہے ایڈا میں وہ تخمیر دوم نم دے رہا نہیں نا آپ تاسو خپل پریزیڈنٹ خبرہ نہ منی بیا خو گرانا دا سوری بلا گانا ہوئے بی بی شیری نیزیڑی گولی پختو ڈیرا مشہورہ ای وی ٹی خیبر ڈیرا مشہورہ گانا بی بی شیری نیزیڑی گولی را باندے واچوا اجرک اجرک او مائی سائی اجرک سائی مڑو اجرک مڑو ہوئے کنے یو گانا ہوئے سوری زی سنگر نے جوڑے گا گورا نن سبا خو ڈائیورس گورا تبا ڈائیورسفائی پرسنیلیٹی زن نے جوڑے ہاں خجی تبا پرسنیلیٹی کی ڈائیورسٹی پکار دا ڈائیورسٹی دے دا پارا پکار دا گرمی شو زدہ ٹوپی کو زکم جی بلکل کو زکے اسیم خوان نہ کئیوس سنگا خخ کارم کنا ولی نا ولی نا چا دا پارا خا خیر زمان دا پارٹی نیکسٹ نو شرمیلا فار ساری لگ رے انوال صاحبہ جی جی نو یو خیستہ شانتے پارا خوبا دل درزی بیا دا دو نور سر آزی بس ہم دا غیز دا کڑی دینو خبل تپوزا نو کم جی بلکل نو ٹک بیوے لس پیری دا سی ہوا یا پلن مار پا پلن پورا پروتو پلن مار پا پلن پورا پروتو دا والا سپیری وے چاہ باش پک پلن مار پا پلن پلولا سوری میں خود غلط ہو جاتا ہوں لیکن میں پریزیڈنٹ ہوں اتنا تو ہمیں شرف حاصل ہے غلطی کرنے کا تم رکھو مونگا غلطی کولے شو کنا تم رکھو لکھا تاسو الیکٹ کڑی ہو کنا ہرا غلطی کولے شو نماتا دا ہوا ہے دیز اللہ خسیم پتی ووٹم نشتا زب مونگا سٹریٹیجی سپا کر رہا نیکسٹ نیکسٹ تشگانی دی میوزکی دی ڈمتوب دے گڑا دا ڈمتوب دے غریبی دا جگڑی دی ترقی دا استاسو دا کنا تولا ترقی ماتا رازی جی بالکل جرنل میں در اورس غلا والا نور سق واڑی جی بالکل اس نمبر دا خوب امانی دا خوب زور دے کنا زور جرنل میں در اورس غلا والا بالکل نو پلن مار پا پلن پول پروت تے پلن مار پا پلن پول پروت تے دا والا سپیرے وے تس پلیز ٹاپک چینج کے نا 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 پریزیڈنٹ تا تا یو پریزیڈنٹ تا ستا دا یو زتا ستا آرڈر کم بیا پلن مار پلن پول پروت تے پلن مار پلن پروت سوری لس پیرے برے لس پیرے یو زلی نشم ملی لس پیرے تو سرم ہوئے ہیلپ آوٹی کا تا ہوا ہے اگر پلن پلار پلن پلن پلار نا پلن مار پلن پول پروت تے پروت تے لس پیرے پلن مار پلن پول پروت دے پلن مار پلن پول پروت دے پلن مار پلن پول پروت دے شپک پیرے خوش ہو لس پیرے بھائی نا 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 پہ یو رفتار والی زوائے عزام پلن مار پلن پول پروت دے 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 پروت دے پروت دے نو تے وقتی زمونگا گران کے درمن کا تن کی ویچی اوڑو کے شانتے بریک واخلو نا ولی نا زمان مرزی دا زمان حکومت تے رازے چی والی اوڑو کے شانتے بریک پاکستان کپے ابھی ہم آپ کو ٹریننگ دے گی شرمیلا فاروقی صاحب جی جی
شیری رحمان صاحبہ اور گیلانی کے گمے ہوئے بھائی آپ آ جائیں. یہ ایک ٹریننگ ہے. اچھا یہ سارے پیسے ہیں, ڈفرینٹ کرنسی ہے, ہر کلر ایک علیحدہ انسٹیٹیوشن کو پریزنٹ کرتا ہے. پی آئی اے گرین, ٹھیک ہے, او جی ڈی سی ایل بلو. ہاں یہ تو یہ کون سے اکاؤنٹ آپ, یہ سارے آپ کے ڈفرینٹ اکاؤنٹس ہیں. اکاؤنٹس ہم کیوں مختلف رکھتے ہیں, مختلف ناموں پہ رکھتے ہیں؟ وہ اس لیے رکھتے ہیں کہ کسی کو پتہ نہ چلے. ایک اکاؤنٹ میں ہوگا تو سیز بھی ہو سکتے ہیں. نیب سے بھی ہم نے, ظاہری بات ہے, ان کو ڈکلیئر نہیں کرنا ہوتا. ڈفرینٹ اکاؤنٹ, یہ آپ کے ڈفرینٹ اکاؤنٹ ہیں ڈفرینٹ ملکوں میں, اور یہ ساری کرنسی ہے. اب اس کرنسی کو یہ ہم ادھر ساری کرنسی ڈال لیتے ہیں, اور یہ ابھی آپ نے حکومت کی طرح, جس طرح ہماری حکومت نے ترقی کی ہے, تیزی سے یہ اکاؤنٹ آپ نے بھرنے ہیں. لیکن ہر کلر کا اپنے کلر میں جانا چاہیے. آپ کے پاس دو منٹ کا وقت ہے, اور یہ ہر کلر جس باؤل میں, جس گلاس میں پڑا ہوا ہے, اسی کلر میں آپ نے یہ سارا اکاؤنٹ اپنا سیو کرنا ہے. ٹھیک ہے, دیز آر یور اکاؤنٹ, دس از کرنسی, اور حکومت کی طرح ٹوٹ پڑو. ماشاء اللہ آپ کے آثار بڑے اچھے ہیں, دکھائیں. آپ کو میں ایک اور بات بتاتا چلوں, مجھے یہ استثناء حاصل ہے. نہیں, استثناء بولتے ہیں, استثناء بولتے ہیں, کچھ بھی بولو, آپ کی زبان میں کچھ بھی چل سکتا ہے. پاکستان میں سب کچھ چلتا ہے. آپ میرے پارٹی میں ماشاء اللہ بڑے, آپ کو ماں باپ نے بڑا اچھے سے پڑھا کیا. اب میں آپ کو گروم کروں گا. پیسہ کیسے کمانا ہے؟ جیسے آپ نے کمایا. ہم تو خاندانی لوگ ہیں ری بابا. تم لوگ تو ابھی آئے ہو پارٹی میں, تم لوگوں کو تو بڑی اسٹرگل کرنی ہوگی, کیا نہیں؟ جی بالکل. شرمیلا فاروقی صاحبہ, ویسے آپ ترقی کریں گی کیونکہ انہوں نے کچھ چھوڑ دیے, تو آپ نے یہ گیم جیت لی ہے. تھینک یو سو مچ. تو ان کو میں, آپ کو تو خیر میں دل بڑا کریں, دل میں دل بڑا کر دیں, بس کر دیں. اچھا ٹھیک ہے, تو یہ گیم انہوں نے جیت لی, ابھی کیا کریں؟ جو آپ کی مرضی. آپ ہار گئے ہیں, آپ کو سزا ہم دیں گے. بس پاکستان میں تو یہی سزا چلتا ہے, اور کچھ بھی نہیں ہے. غریب کی لیے تو سزا ہے بس. جزا جو ہے نا وہ تو ابھی ختم ہو گیا. گپ لگے گا خان دے. پاکستان کے نور پاتے سب ہے, چار موسم ہیں, سلور موسم انہیں دی, ونی بوٹی دی, کیٹو دے, وہ بھی ننگا پربت دے, ہاں ننگا پربت دے, بلوچستان دے, گوادر دے, زمگ دا پاری سمجھتا ممبان خواغم بندی. نہیں تو آپ کی ٹریننگ اچھی ہے, آپ بہت اچھی طریقے سے ملک کو, مطلب ہے کہ آپ نور خوبا پوئے ہی کہنا. جی جی, چلو خیار خلق ہی. جی جی, لیڈیز ویسے بھی نظر آتی ہے, بڑی ماشاءاللہ تیز ہے. جی جی, تیز ہیں آپ بہت زیادہ لگ رہی ہوں نا آپ کو. کون سے اسکول میں پڑھا ہے آپ نے؟ جو آپ نے ابھی پاکستان میں غریبوں کے لیے بنایا ہے, جو صرف نام کا سکول ہے. صرف نام کا سکول ہے. صرف اسکول نہیں, سکول. کیا اسکول؟ بس جی جی, آپ کے لیے سکول. کیا؟ جی بالکل, سکول ہے, سکول ہے, سکرین ہے, بلو رنگ ہے. اب اس صحیح راستے پہ تم آ گئے. آپ ہیں جی؟ ہاں نا, ہاں جی, ہاں جی. اچھا جی, چلے پھر آپ ان کے لیے سزا تجویز کریں گی؟ ٹھیک ہے جی, اگر آپ نے مجھ پہ چھوڑا ہے تو پلیز ان کو اپنے پاس رکھ لیں. اچھا پھر آپ سزا ہم ان کو دیتے ہیں, لیکن آپ اپنی اپنی نشستوں پہ تشریف لے جائیں. تھینک یو جی. تو جی آپ ہمیں ایک گانا سنائیں گے. گانا؟ ہاں,
गाना तो हमको नहीं आते. क्यों नहीं आते आपको गाना? बस क्यों जे हम पश्तो में अभी आपको समझाएगा. तो पख्तों के लिए लगाना है मेरी जी. तो पख्तों के लिए लगाना जगह ना रहे जो बिजली स्टे ना टीवी वो लग. तो पख्तों को पर मोबाइल उन्हें जान तक गाने लगा वाली चाहिए वो बल्कि कल ही वक्त उन्हें गाने लगा वाली. तो मंग से लोग मोबाइल निश्चा पर ये ग्राना ग्राने के मोबाइल देख मोबाइल मोबाइल वाने खबर है आज संगत आज तो पता था पर मुल्क के खोए लड़ रहा वाने दिदा खुदे रहता याद सो अगर पख्तों की वही कना आपकी खख्ती ते ख्याल नहीं मोबाइल मोबाइल पर्स मर्स रखा. شابا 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 ماست خو موبایل است شت داو گورا ما تخکاری داو خو میده ترور دو دوینه را ولی دیگه واره بس داو دل تراز لما نو ماه بیچه داو موبایل را موبایل اوه تو پیسه که یه تو قاتل لیگ کا موبایل لگ رہا ہے مجھے. اچھا پرس بھی دے پرس نہیں ہے پرس نہیں پرس بھی دے نہیں ہے نا دے پرس نہیں ہے نا پرس میرا پاس دا پرس سکو جی پرس مرس دیسا کو گران دیجی ما خوانا غست بازار خواد اگو تایی مو تایی خورا که کنه سرو دی ما تا پتا داره که خیر خودی که نوزی نه نه خیر دی دا زما دا بچی واده بایی کنه نو آقی دا پارا لگزان را طولو کنه نو خوبوی یهی شبا گو تایی را دا زرگر دا سی تنگی جوری کری تی سوری نه نه سوری پکی نی نوزی کنه انگریزانو دیر آسان وردیز دکڑه سوری سوری ستا ہوئی جی جی اسو خوره نه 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 देखिए बीबी आप आप खाते नहीं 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 ऊपर से नहीं वाले नहीं नहीं वाले नहीं वाले चिता दुनिया उगुरी अमाम उगुरी वाले ना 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 वाले पखपला रखते हैं नू वाले ना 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 वाले करना ना मुझे किसी ने कसम दी है जब कसम दी है तो सबको माफ कर दो. तो मुझे अंगूठी चाहिए. ملک کے حالات کا آپ کو پتہ ہے ترقی کر رہے ہیں ترقی ٹوٹلی ختم ہو چکے ہیں پاکستان کا صرف جی ڈی پی پائلٹ بچے بچ گئے ہیں باقی جی ڈی پی کا تو حال ہی برا ہے صرف جی ڈی پی پائلٹ بچ گئے اب میرے خیال سے جی ڈی پی پائلٹ بچ گئے اور جہازوں کی طرف بھی میرا دھیان ہے اچھی طرح خیال نہیں کی نو پلیز راکہ کنا تا تا پروگرام اخیر کے ملاوی گی نا मिलाओ बशीरा तक है ना. उम्मीद खुनिश का बिल्कुल. मैं आपको इस चीज का ऐसे वादा दिलाता हूँ, ऐसे वादा दिलाता हूँ जिस तरह मैंने अपनी मुल्क को दिलाया है, जिसने मुल्क के साथ वादे किए हैं, ऐसी वादा तुम्हारे साथ करता हूँ. अभी हम देख कर आए हैं, अभी हम देख कर आए हैं रोड पे. तुम्हें बाद में दूंगा रे बम, मैं अपनी जुबान में आ गई हूँ. ये कैसी बात है, मड़ू शर्म नहीं आ रही आपको? आने की चीज है लेकिन मुझे नहीं आती. ये गोल्ड की दे दे, गोल्ड की, सोने की. जी ये उससे ये ऐसे खुश नहीं निकलेगी, इसे के निकालें शाबा. जैसे आपने निकाले लोगों से. नहीं मैंने चूना लगा के निकाला है, मैं टूट नहीं लगाता, मैं चूने से काम लेता हूँ. दे मुझे शाबा. पठान है हम, पठान है. हाँ नहीं अभी मैं केपी के में आया हूँ, मैंने पश्तो सीख लिया, मैं पख्तो ही पकड़ी. सीखने से पठान नहीं बन सकते आप. तो और क्या करूँ मैं, बस अपनी जुबान अपनी हद में. नहीं बस आप मुझे अंगूठी दे, कुछ भी नहीं होता. इधर आए. हाँ अंगूठी दू दे. उधर देखे, इधर देखे, क्या हाल है आपका? हाल तो हमारा बड़ा बेहाल है. आप समझ नहीं आएंगे. खैर मुझे अंगूठी दे. जिद छोड़ दें. नहीं अंगूठी दे मुझे. ये मुल्क जहाँ तक भी पहुँच जाए. हम इनसे अंगूठी लेते हैं, तेल लगाते हैं. बाकी तो मैंने बालों में तेल लगा लिया है, बाकी अंगूठी में भी तेल लगा के अंगूठी निकालेंगे हम इनसे. दिवस्ते बवाली ये वड़के शांते ब्रेक. वेलकम बैक. आप देख रहे होंगे मैं हर वक्त कहता रहता हूँ जी जी, कभी खाना तो कभी मुल्क को. हाँ नो दादा का सजा खो पाते वा. आओ जी सजा दा कोई पाते दा और इनाम जमा पाते दे. हाँ जी तादा मैं इनाम मिला उसी जी. खुलावल लग गुताई खुमाल आ रहा का कना चिता दर कम गुताई माल आ रहा का. नो ओके दर कम. हाँ तासुमात सिर दूर है माता बे इनाम के सरा कवे. इनाम के जी कदवान नंसबा ग्रांचे भी दी.
جی بالکل او منډای کی تنکی تنکی راغلی دی نو خمسدار به کټ کی او سبزی کی به خورو دوانه یو ځای او کیسه ای صاحب ما ته انعام وای زه په خپل خلو ویا ما اپا ما ته ملو شي او بالکل خپل سیټ راځه سیټ ښه او بیا به یو زبردست تقریر کی اول عوام ته تقریر وکولای شي عوام د سره بت سس واده کې عوام د پاره بت سس کې جی جی بالکل بیغم هو سي تاسو ها بیغم هو سي تاسو خراشه سیټ له زما سیټ ستا شو زه اس یم مونږ وخت پوره کړه یو مونږ خپل کار پوره کړه راځه ثانک یو خداري صاحب تا خور سو خو زما غ موبایل ګوره و نه خوري څه شي موبایل موبایل و نه خوري سال میں پکے سر روپو کار چولے دے مخ کے وہ پکے وہ روپے کٹ کے دے اس پکے پورا شل روپے کٹ کے گئے پکاٹ کی ہاں نا ٹکسو نہ دیو بربادے دیو بس بے بیلنس بکرا لے ختم نہ کے نو بس دا خو ٹیکس نو ٹیکس نو بس دا ٹیکس نو بس دا نا سے بس بربادم کرو مے ٹیلیفون تو نہ کے ٹیلیفون نو گورا وقت خوب پورا کو کنا ہاں وقت بس آئندہ انشاءاللہ دا با سیٹ سنبھالی نو شابت مخامت خلق ناس دی دی تا تقریرو کا موقع ملا وشولا موقع خجی بار تو لوام ولار دے ما تا نرے ولار استا تا ولار دے زمان پسی کے ما تا ولار دی میں نہیں ہوں رے بابا میں نہیں ہوں میں بیچ میں نہیں ہوں کول ڈان کول ڈان اس بار تو لوام ولار دے ما تا سیشوا مانا آغا ہر سغواڑی مالگا مرچکے اوب روٹے گیس بجلی ہر سو روٹی کپڑا مکان خزمونگا نارا دا نارا دا دا چی دینا با مخلاص کی ساری صرف صرف نارے نا گوئی گوئی دا نا صدی ہوئی داری صرف نا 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 بس آخر اگر بتا سو تمیزی نکوم اس دا دا زموار دا پلیسی دا زموار نیم بلکل بلکل وقت پورا کڑے بس تاسو وقت پورا کڑے دے تاسو یو نمبر نا یو منٹ یو منٹ نا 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 مائن کوئے بنا اصل کی اس سیٹ زما دے زی تاس تو سزا در کولے شم سزا زخو ملک نبارو تختے دم بیا واپس رالم تاسو نو سکار دے ملک نبارو تختے دم ودے قتل دے ملک تزے بیا واپس رالم سیشوا خو بس اس ملک سر بوادے کے ماں پریدا اوکی اوکی سٹ می در کو زکوم وادے کنسیلیشن پروسیس زبا پرامیس کوم زبا پاگی ادرے گم زبا آغا پورا کوم خلکو دا پارا بسا کہ اس خلکو تا ہوا ہے جا خلکو تا اندگا وے ماں دا دا سے ملک دا سو نشی سماوال ہے جی جی ماں سم نکونو تب اے سم کے بس زان پی سم تا سو صرف زان دا پارا سم کو ماں زان دا پارا سو کرو دیر سو وئی خواہ بس تقریر ہوکا نور پریدا اوکی تقریر دا دے جی مونگ بغل رانی سو دا ملک چاہ خراب کڑے دے دے ملک چاہ سس کڑی دی آگا کس بوس مونگ رانی سو اور عوام تا بے پاوالا کو بس گل کستا مخامک والا دے کل خواہ ما پریدا نور بس اکے ملک دا پارا ملک دا پارا دا دے نوکری یعنی بخل کو لسنگ ورکے اوکی نوکری دیرے بجلی بسنگ پورا کے گیس بسنگ پورا کے تنقید خوار سو کئی سنگا جی تاسو پورا کڑے دے دی چرتا پورا کرے دی خوار سا غیب کری دی you are not eligible for come to your seat back دگا خو حال دے جسو چاہتا سیٹ ور کی نبیار پا آگے باندے بیارا کشا سیٹ انام کم دے دا انام دے موندہ پارا خواب سا نا چسا ما خبر رکے نو بیارا سیٹ نا کشا و بیادی سے کارو کا کنا چھے او کرے انو دا سابون او بابا پا کیوں لگے خواہ پہلے دا در کم نا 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 گوتائی دا آہ یو شرط دے آہ دا واخلے مونگ ماف کے ستا دا پارا مونگا دا مونگ ماف کیوں خواہ ستا دا پارا یو دیر سرپرائز گیسٹ ہے جی جی اس تر گیا وہ بلکل پٹے کے جی دا غصر ابتا سو تصویروں نے اوباسائی خواہ جی اغصر ابتا سو تصویروں نے باولا گوئی بیا با کور کے فریم کیوں لگے بیا با چھ میں نے ما دا سر تصویر باسل ہے دا زدیر غٹ سڑے ہیں دیر غٹ سڑے را روان دے زمونگا ستاسو دا پارا آگا گیسٹ ہے گپنے علاوہ گپنے لگو اوکی اوکی اس بدایسی کارو کی چیئے سترگے بولے پتو سترگے بولے پتو زکا چیتاسو دسی زر غیب شے نا زن غیب ہے گمزہ بدل تا والا نا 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 چکلا وورو سترگے جب پتے کرنو بے پیدا سو چکلا وورو زرداری نشتہ دوبائی کی دے
چکل وورو استر کی زمون پٹی دی ما پاسه ام ریڈ استاس زمون استر کی پٹی کڑی دی نا نا اغا خلکم شتا کنه چی بیا لکستانو ہارٹ اٹیکونه پیراشی او بیا لندن تلٹ یا خلکم شتا صرف زخونه جی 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 وغا تو استاسو بشان خلک دی کنه دا سنگ ہارٹ اٹیک دی استاسو بشان خلک دی کنه ایکسکیوز می چلگا غون تا پیدا راشی نو بیا چکم دے بار مرتو تک 1500 چی ہارٹ اٹیک یو کس بنی راش استاسو غون تک یو بیام ولاڑی دیر خبر مکو زغن گانے ہو سنگ سا گانا مانا سا سبق مبق کی و بچپن کی و در تسا یادی والا دیر سرا تا یادو خو پدی حکومت کرا نار سیر شو ولی بس دی حالات تتو گورا تنشن تنشن خرچی نپورا کی گی دکو بجلی نشتا گیس نشتا خبیا د دین به یو گانه جوړ کو کنه ملک پر گانه او به نشتا گیس نشتا او به نشتا گیس نشتا دالو نه نشتا ارسه نشتا خو ملک خوش تا کنه ملک باندې بسکه ها ملک باندې بسکه ستا به کې سکون نه وي او سہولت نه وي پر ملک باندې بسکه پکے وہا گرمیان اورزی دیا پکے وہا شرمونو باندې و شرمیدو بار مرکونو کی زمین دا پاکستان کم خلق ناس دی بار مرکونو پی اغیت چکم آغم پی پنزو روپو باندې با ملاوی دو اس پی یونیم سل دے بس پریگ دا پکے بدا سے وئی لاس بر استڑے کی گی استڑے کی گی و او دکے گا پکے وزان تا وئی لاس بر استڑے کی گی او دکے گا بیغا بایش ہمارا دونا دونا ماش چی دی دونا دونا ماش چی دی اگر نبا او دشے کم دا غر غر ماش چی دی ماش دی دی سالا بسکے دنکی پکی راغلے دنکی پکی داوز بیل را دنکی وائرس نخرو وایرس ته بزانت ساتا کوئی خبر نکي اوغه ټول خران چې بزاغه خبر ته تاسو موږ پسې پبلک پسې نه پرې دنکی وایرس تاسو غوند کې خلکو ته سنوي ښه بل خبره ماشي چې دی هغه خو آسان حل له صفا او بود صفائی ماشه ده کورو نسخا ساتي ملک نسخا ساتي هغه خواسم ده او ماشه په خپل هغه خواسم ده کوته و او کنه و اسم ده سپې کې لگا ښه ملک له ډیران جوړ شو ډیران ښه یو غانه وایي ها غانه وایي بس بجلی لاڑا بس پاکستان کے بجلی وڑے وڑے خوشحالیاں نہیں در کہوں گا خوشحال ہو بار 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 لائٹ بوز اڑا خپشی بیا لائٹ راول اڑا خوشحال سمر خوشحال ساتو تاس د پاره ګوره موږ سمره خوشاله ساتو بجلی لاړه اله بجلی رااله اله بجلی لاړه اله بجلی رااله بجلی خوشاله اوس میلم روان دی خپکی گئی مو جنریټر یې بوس انشي ها او تیل میل را روان دی نو به فکر اوسې او تاسو راشي تاسو ګست دی پلیز مخه تراشي تاسو را به تصویر وباسي تاسو د پاره ګست دی ما ته وګورئ شوټینګ کې به تصویر اړو سترګې پټې کې دوانه لاسونه پسترګو کې دی ام بالکل تسنخ کری کنه گیس په بیا ناراضی فاول بوشی ما ته وګوره واپس ما زما طرف ته مخ کی دیکھو چې زه ته ام اخوا مخ کا اخوا و مخ کی سترګه وکولاوی کی ٹھیک شو سترګه پټه لاسونه کیدا پستر کو باندې ساز دپارا ډیر زمونګه یو نو موړ او ډیر زبردست گیس روان دی ډیر خسړې دی اثر وتا سو ته شروع نه وباسي نو بجلی راضی کنه راضی جنریٹر خوان کئی کنا جنریٹر یار صدا تاوشا ستر کی کولا تا دیو اس پہ بوالی یو وڑی شانت بریک واپس رالو خا پاکستان کھپے جو میری سیٹ نو نپے انو ایسا گیسٹ لبے خبر ہی خود ڈیری کو لے چتا سراغلی ودا کس گیسٹو نسنگا نو دا خو چ زلاڑا من بیا ودا سے بلاگانی رجی جان مت خلاص نہ کئی دا خور سما کنٹرول کڑی ستا سودا پارا مونگ تاس لسوم نہ خیر ریسپیکٹ سو عزت اور سمیلاو شتا سولا
مونږ له داسې ګیسټ نه کنه تاسو زما سیکل راغلي وي تاسو زما سیکل راغلي خبرې د ډېرې کولی دا د لوشدن وجا چې په ملک کې لوشدن کې نه دا بلاګای ناستې دي هم د دې بلاګای د وجه دا لوشدن داسې بلاګانې داسې خلک ولې نه کوي او دا بلاګانې چې دي کنه دا هم 20 ساعت دي چپ شپ بلا بلا در پس روانه ده اوس خو ایله ویرې دي بل پیر به بیوش ایدا ده ته وایم او زما سیټ د پاره بیا دینه بل غته بل ام سره شتا دا ملک دې ټول یری دلې دي نو څنګه یو غانا مانه به وای زکه زمونږ خلک نستی هغه بور شو کنه ری ډیسکشن ټول ته پتا رال لړی مر کې حالات خراب دي او لګ لګ خو بڑم خو کنه غانا وای نو څه ستې نه دې مړ وزې یو غانا بیا وای په دې په غانا خو نو ټاپ په تاسو وای ما ټاپ وای ځا ها صحیح ده وای د کم اس دو زمانه شوا د ګوت سکی ور کوي لاس بچ کوي نا او پجن کو کټی ته مزا او کنا تدل لورې ز دې پوندې په جنما او کنا فری بس ډېر باندې فری کیو بنا نو استاد زپاره مونږ یو ډېر زبردست لګ مهمان نوازی کو څنګه تاسو مونږه اپ کمینګ زما سره پارټی کې وای کنا نو دا بالکل داسې خوري لکه چې څنګه مونږه وسایل خورو پیسې خورو ها نو دا بدا غشان زرو جلدی کې بخرو 30 سیکنڈ کے دن نہ دا ٹول بخرو صحیح 30 سیکنڈ زایو منٹ بشی ٹھیک شو ٹھیک شو نو پلیز تا سوراج تا سود رہی ما خود نو چتا وا تا خدا تے پتہ حکومت بھی خدا خطا کے رہا تے ملو شو نو 1 2 شورو شپے ملک اسه ماته وای چې خلې دي دا خټو مل تخلې دي هو څه ته خورا خو یوسف خو چا تعال وای مو دام د حکومت په خزانه راغلی بالکل دا خبر کم زینه راغلی دا هر ځای نه راغلی خو مونږ لا راغلی ته څه کې بس مارش وی ډیر خوانی وو مارش وی خون بنی چې د غریبانو مال دی دې ته وګوره د غریبانو مال کنه ګران قدرمن کې دن کومو کا تم څنګه خوراکو پجما باندې برکتی کنه نو خوراک به کوم دغه شانه یو زه بل څوک باندې پریدو اوس هغه بل پات کو راځه کبو اوس لکه مونږ یو زه خورو او بلے پارٹی والا پکی راجی تب الگ ساتھ دا پارا بلا پارٹی جوڑا چھے ٹھیک شو رازا لگ پکی پاتی بھی رازا کی اگر دا اس ماوتا خرو دا زتا لے ٹریننگ در کم چھ ماوتا کلے یوزے خرو درین بس اکنا پری دے راشا را چوت کاؤ سا یا یہ سا دا خو ول دی تاسو نه بس جوړیږي نور والا نو دا زمونږ ټریننګ کې کامیاب شو هلکه زمما دا کابینه نیکست وزیر اطلاعات ریلوی ته بده واړو مړه ریلوی صحیح ده سکنا ها د تشه وس پنه وخت وس پنه بخر تو بس پنځه کال حکومت ته دا کاری و بچپن کې چپل او ډیمانډ ډیر خرڅ کړي پنځه کال پس ور پس سم اغي اغه نه وړي دا کرسی را له ماته یې سم په پنځه کال کې می پریدی نا ها او دې کرسی ته چې کام دی نو بس دا سه بخرو بل څوک باندې پنه ټیک ده بالکل باندې نو ګران قدر مون کتون کو عمو قتل دې وخت به والی یو وړو کې شانتي بریک ګران ګرمن کو تن کو امید لرم چې نننې پروگرام مستا سو خوښ شوی ولې به منی خوښ شوی تاسو غټول دغه خبرې اوري خو د غپ نه علاوه یو سیریس خبره ا سیریس خبره دا ده ګلې معنی تا
तंज और मजा दा पहर पार्टी की हर जिगी की हर इलाके की खो दे सरा सरा दा मै रही चिपमुंग मानिम सर रिस्पॉन्सिबिलिटीज था तसू कतल गोरा पबल माने तनकीद कवल डेर ज्यादा आसान कार दे तो लोग ग्रांड कार दा दे ऑनेस्टी कयो दुकानदार दे कयो बड़े वाला दे कयो सब्जी वाला दे सिर्फ ईमानदारी मुंग की रागला सिर्फ द लो लेवल न मुंग टिक शुकन न दा हर सब रो रो पखपला माने टिक्की की बराबर आवानी ठीक द हर सड़े जमुंग पजे के चिकुम दे नवागा भरपूर करप्शन कई सिर्फ पॉलिटिशियंस ना गई तमुंग वली गुना और को गुना बमुंग जान तक हो ठीक द लावल ज ब्याबल जमुंगा चर तो वस रसी चर तो मुंगा कर मतलब दर दलस रुपो फायदे ही कागटी की का गलती रा हराम और हलाल का कॉन्सेप्ट मुंगा बिल्कुल खत्म करे ऑनेस्टी पर मुंग की खपल निश्ता नन मुंगा जान टिकू नन मुंगा खपल मामलात बराबर को नन मुंगा खपल डीलिंग सही को मुंगा खपल जान के ऑनेस्टी रावड़ू खपल जान की कमिटमेंट डिटर्मिनेशन रावलू यकीन कही चेदा हर सब बिल्कुल टिक हुई तंजो मजा दादा जिंदगी हो हिस्सा सिर्फ तेरे प्रोग्राम मकसद यो एंटरटेनमेंट हो सो पर्सनल हेटिंग नो जमुंगा मशरान जमुंगा टोल पॉलिटिशियंस कागदा हर पार्टी सर तालुक साथी द टोल जमुंगा पारा डेर जात रिस्पेक्टेबल दी कचरता कार नमी शवे उबास कारुना टिकुम शवी दी नन मुंगा द मुंगा ने चे पाकिस्तान बिल्कुल द गरे मुंगा ननुम स्ट्रांग नेशन यू मुंगा सुपर पावर यू ठीक द जमुंग एजुकेशन डेर खा डेर जबरदस्त रावान दे रो रो बा हर हालात पखपल टिक छी और बला खबर जमुंगा यंगस्टर स्पेशली अगर तालीम की दे दा पारा तालीम कही जबा रटा हुआ हम जबा पेपर वर्क हम जबा जान ला सीट वाला मैं जबा चरता नौकरी हो गोरम ना दखपल जान ने इनिशिएटिव वाले अंग्रेजान होता हुआ रह गई सकई अगर ये ता सोच ना कि जजफ लानी जी की तलाट चम जाए जॉब ते अप्लाई कम जाए पोस्ट ते अप्लाई कम ना अगर खपल इंटरप्रेन्योर्स जोड़ी खपल बिजनेस जोड़ी خپل چې کوم هغه وسایلی ریسورسز یې هغه یوټیلایز کړي نو د هغې د لاسه د هغه ترقي روانوي د ملک ترقي ورسره هم روانوي لوګو ته خلکو ته جابس هم ملاویږي نو بالکل د مایوسی نه راوځئ دا زمونږ ملک دی اوس هم هېڅ نه دي بېګاړونه شی چې نن د خپل ځان اکاونټبلټي مونږ وکړو د خپل ځان وکړو اکاونټبلټي مونږ کم هدا پورې ټیکیو مونږ د چا سره څه کوو زمونږ ډیلینګ سره یا مونږ بزنس کې څومره سچایي کوو مونږ په خپل جاب کې څومره سچایي کوو مونږ څومره کار کوو دا سوال لاول د ځان نه وکړئ نورست بیا مونږ په حکومت او په دې خبرې کو تنز او مزه یقینا چې انسان ګوري مزه کوي او دې وخت مونږ باخلی او تاسو نه اجازه د غړې ستنې وي چې نور وسته نو څنګه انجوای مو کړ پروګرام پروګرام کې څه خبره باندې خفه شوی یا سړم او هزار کړي خیر تاسو کومه یاره ولې خو چې ته خیره راته ونه کې ٹھیک دی دا خیره نه لګي دا صرف یو فن انټرټینمنټ ستاسو دا پارو د دین لاو نور سو تل دی وی ملګرو د سپرلی ورځې د امن ورځې د بهار ورځې خوشاله اوسه ایمان سره اوسه الله پامان